اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ پاک میرا پڑھنا تے میرے انہاں دوستاں دا سننا اپنی پاک بلند بارگاہ وچ قبول و منظور فرمائے۔ علی ورگا زمانے تے ہو کوئی پیر وکھا مینوں، علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں، علی باج محمد دا ہو کوئی ویر وکھا مینوں، علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں، علی باج محمد دا ہو کوئی ویر وکھا مینوں، علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں، اچھی ذات علی دیئے کائنات علی دیئے، اچھی ذات علی دیئے کائنات علی دی ہے، علی جتنی کسے دیوی ہو جاگیر وکھا مینوں، علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں۔ سنن والے بے شک تھوڑے ہون لیکن ذوق والے بیٹھے ہون نا تے بڑا مزہ آندا ہے پڑھن دا بھی تے سنن دا بھی۔ علی ورگا زمانے تے ہو کوئی پیر وکھا مینوں، او دا ہتھی اجد اللہ چہرہ وجہ اللہ مولا علی طواف کر رہے ہیں کعبے دا، اور ایک بندہ اور بھی طواف کر رہا ہے، اور وہ جڑا بندہ ہے وہ بدنگاہی کر رہا ہے، عورتوں دی طرف ویکھ رہا ہے۔ علی پاک نے انہوں منع فرمایا کہ طواف جڑا سدھے منہ کر ادھر ادھر نہ ویکھ۔ درانے طواف خانہ کعبہ دے اندر عورت تے مرد کٹھے طواف کرتے ہیں، کوئی پردہ نہیں۔ علی پاک نے اس بندے نو منع فرمایا تے طواف پھر جاری کر دیتا، وہ بندہ پھر باز نہ آیا، پھر اسی طرح ہی کر رہا ہے۔ علی پاک نے پھر منع فرمایا، وہ بندہ نہ رکیا، کہنے لگا یا علی پاک ایویں تسی میں ڈانٹ رہے جی۔ علی پاک نے ایک رکھ دیتی، جس وقت ایک رکھ دیتی تو بندہ شکایت لے کے امیر المومنین دے دربار سے چلا گیا۔ اس وقت دے جڑے امیر المومنین سن وہ حضرت عمر فاروق سن، انہاں دی بارگاہ سے چلا گیا کہ امیر المومنین صاحب علی پاک نے میرے بڑی زیادتی کیتی ہے، میں تھپڑ مارے ہے۔ امیر المومنین نے پوچھا کہ ہویا کی ہے یار؟ انہوں نے کہا جی ہمیں علی پاک نے الزام لایا۔ جس وقت اینی گل کی تھی نا تو عمر فاروق نے بھی ایک رکھ دی تھی، انہیں آکھیا جڑا سر تو لے کے پیران تک ہاک کے انہوں کہہ رہے ہیں الزام لا رہے ہیں۔ ہاں او دا ہتھی اجد اللہ چہرہ وجہ اللہ، او دا ہتھی اجد اللہ چہرہ وجہ اللہ، او دی صورت جئی کوئی او تصویر وکھا مینوں، علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں، 100 سال پھرے
وچ جنگلاں دے بچہ بلی دا شیر نہیں ہو سکدا او پاویں لکھ ہنیریاں کھل جاویں او حق کفر تو زیر نہیں ہو سکدا تے جس دل وچ حب ہے دردی نہیں تے جانو کدے بھی دلیر نہیں ہو سکدا او منکر علی دا ہووے تے جائے جنت توبہ ڈاوی ہنیر نہیں ہو سکدا یا او دا ہتھی اجد اللہ چہرہ وجہ اللہ او دی صورت جئی کوئی او تصویر وکھا مینوں علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں علی باج محمد دا ہو کوئی ویر وکھا مینوں علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں اجڑی حسین او سامنے یارو بستی حسین دی اجڑی حسین سامنے او بستی حسین دی اجڑی حسین سامنے بستی حسین دی کتنی ہے ویخ صابر او یارو ہستی حسین دی ہاں ہاں کتنی ہے ویخ صابر او ہستی حسین دی اور ایسا نشہ ہے چڑھیا نانے دے دین دا ایسا نشہ ہے چڑھیا نانے دے دین دا لتھی نہ سر کٹا کے بھی او مستی حسین دی ہاں ہاں لتھی نہ سر کٹا کے بھی مستی حسین دی اور کوفے تو لے کے شام تک آیا نہیں فرشتے کوفے تو لے کے شام تک آیا نہیں فرشتے منظور نہیں سی رب نو او پستی حسین دی ہاں ہاں منظور نہیں سی رب نو پستی
حسین دی اور مندا دین حاکم او مہنگا تے ہے بڑا مندا دین حاکم او مہنگا تے ہے بڑا پر ذات بھی نہیں ہے نی او سستی حسین دی اسی بڑے مکان بنانے ہیں کوٹھی بنائیے بنگلہ بنائیے باہر ایک تختی لا دینے ہیں کہ فلاں دا گھر ہے اے فلاں دا بنگلہ ہے شعر سنیے او جس دا مکان اس دا ہندا بوئے تنا جس دا مکان اس دا ہندا بوئے تنا اسلام دے بوہے تے او تختی حسین دی ہاں ہاں اسلام دے بوہے تے او تختی حسین